شمس کا بٹنا مکھ پہ ملے ولیل کا گھونگٹ سحر کدے حسین و حسن دا غم خار نانا قریشی ہاشمی آلی گھرانا مدینہ طیبہ چرین والا خدا دلانو کھچ پاوے جو کٹاری تے زلیخا جے اس نو ویکھ لیندی نہ پچھے یوسف مصری دے پیندی تے اے ہوئی کہندی کوئی
نظری آوے بھائی مائک والے بھائی اس کو سادہ کریں سمجھ آئی چاہیے نظری آوے جانے جد خادم نوری خاکی جس نو کال بلا کے رب نے دسے سارے راز اپنا کی آزم یودے درگاہ کیڑا او جدے سر تے تاج لولا کی کوئی خبر نہ کھائی ساتوں پارے ہوئے ککھ گلیاں دے سنو آکھڑ لوگ سدائی ننگ نموس دا ساڑ کے چولا اسا پایا تاج گدائی پائی کوئی تجیا نظری آوے تے اج تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے سونا مکھ تو نقاب ہٹاوے اور بجلی ڈر دی اور میاں لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے آنکھ یوں گیڑے تینج پہ اجا پہ جی میں خانہ کھل جاوے جیو جاوے سیر چمن دینو سارا گلشن سیس نواوے جیو رکھے ہاتھ پھلاں دے وچ ہاتھ پھلاں دا مان وداوے جتھے سونا قدم ٹکاوے اوتھوں دھرتی لپ لپ جاوے ایڈی سونی چال ماہی دی او جی دی چال نہ چلی جاوے آزم ایڈا سونا ماہی سانو کدھر نظر نہ آوے کوئی جیا نظری آوے کوئی سورج
کوئی سورج الٹا ہراوے تے ویکھاں تے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں تے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں تے سڑیاں کھجوراں جویں کول سرکار نو رب بلایا جویں کول سرکار نو رب بلایا کسے ہور نو انج بلاوے تے ویکھاں کسے ہور انج بلاوے تے ویکھاں کسے اور نو سی میرا ایک راز محبتاں دا تے نہیں سی ہاری دی سمجھ وچ آن والا سدیا طالب پہنچ مطلوب گیا جبرائیل سی صد کے لے جان والا تے باز آخد بنا دروازے او گیا جان والا جویں کول سرکار نو رب بلایا عرض کی جبریل تلیاں نو چم کے چلو آقا رب دا قیام گیا ہے سواری لئی درتے ہے برات آیا تے وعدہ پھڑن لئی غلام گیا ہے جا اقصا تے پہنچے محمد سی پیارے نبی سی کھڑے انتظاری سارے اے فرمان نبیان آدم نے کیتا صفا سدیاں کر لو امام گیا ہے جویں کول سرکار نو رب بلایا کسے ہور نو انج بلاوے تے کسے اور نو انج بلاوے تے کوئی اوس لجپال آقا دے وانگوں کوئی آقا دے وانگوں
نو سینے لاوے تے میں بدکار نو سینے لاوے تے میں بدکار نو سینے لاوے تے مہربانہ ذیشانہ تے سلطانہ وڈے کرم کمائے نی پلا ہوئی کلر شور زمین تے مہربانہ بوٹے کرم دے لائے نی پلا ہوئی تے پتا سارا سردار نو کیتیاں دا اپر دے پاؤں تے پائے نی پلا ہوئی میں بدکار نو سینے لاوے تے ویکھاں یتیماں دا والی غریباں دا حامی غریباں یتیماں دا والی محمد جیا کوئی آوے تے محمد جیا کوئی آوے تے ویکھاں۔ اور مقطع ہے اعظم صاحب لکھتے ہیں حسین ابن حیدر دے وانگو حسین ابن حیدر دیوانو جے اعظم کوئی اپنے بچڑے کو ہاوے تے کوئی اپنے بچڑے کو